قربانی کرو، کیوں؟ قربانی اللہ دی رضا حاصل کرنے واسطے آ، دکھلاوا نہیں۔ آج اس طرح ویندے ہو کہ شہراں وچ بعض اوقات اونٹ بن لیا، ایک پاسے وچھا بن لیا، کو 5-7 بکرے بن لے، چوری صاحب بیٹھے نے جناب کرسیاں ڈا کے پانی شانی رکھ کے، وہ جڑا لنگدا وے ہاں جی اے اینے دا لے جی اینے دا لے دکھلاوا، دکھلاوے والا عمل اللہ دے ہاں قبولیت دا مقام نہیں رکھدا۔ اللہ دی رضا اصل اس ویلے ہوندی ہے کہ جس ویلے انسان دے دل وچ اے چیز داخل ہو جاوے، تقوی تو کہندے نے اللہ دا ڈر، رب دا ڈر اور خوف دل وچ آ جاوے، تے پھر اللہ دی بارگاہ وچ اے عمل جڑا قربانی والا ہے نا، اے کیتا جاوے تے اللہ اے دے تے بڑا اجر عطا فرماتا ہے۔ اللہ کریم اے دے تے اجر عطا کردا ہے، بولو اے دے تے اللہ اجر عطا کردا ہے۔ 10 ذو الحج والے دن قربانی، تے قربانی او بندہ کرے گا جس بندے نو اللہ رب العالمین نے صاحب نصاب بنایا، جنوں اے طاقت عطا فرمائی، توفیق دیتی۔ اللہ وحدہ لا شریک نے جس نو صاحب مال بنایا او قربانی کرے گا۔ غنی اور فقیر ہے، مسئلہ سن لو، شریعت مطہرہ دا مسئلہ یہ آ کہ ایک بندہ غنی جدے کول 7.5 تولے سونا یا اے دی مالیت، یا 52 تولے چاندی یا اے دی مالیت در اینا مالک ہوئے، حاجات اصلیات تو ہٹ کے اے دا مالک ہوئے، اس بندے اتے قربانی کرنا واجب ہے۔ بولو کی یہ قربانی کرنا، بولو ذرا کی قربانی کرنا۔ ذو الحج دے اے مخصوص ایام دے اندر جو اللہ کریم نے 10 ذو الحج تو آغاز کیتا، قربانی دے ایام دے اندر او دے اتے اپنی طرفوں ایک قربانی اللہ دی رضا واسطے کرنا کیے واجب ہے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرما دینے کہ آقا کریم علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ صاحب مال ہوئے، صاحب استطاعت ہوئے، قربانی دی اصلاحیت رکھتا ہے، اس کے باوجود وہ قربانی نہ کرے تو رسول اللہ علیہ السلام نے فرمایا خبردار ساڈے مصلے دے قریب نہ آوے۔ حضور انہاں ناراض ہوئے، ویکھو نبی جڑا پتھر مارن والیاں نو دعاواں دے وے، کنڈے وچھاؤن والیاں نو دعاواں دے وے، او محبوب اس بندے تے کس قدر ناراض نے؟ ہاں جڑا شرعن فقیر ہے، یعنی کمزور بندہ ہے، مالی لحاظ دے نال او دی جیب اجازت نہیں دیندی، اللہ رسول نے انہوں رخصت عطا فرمائی ہے، او دے ذمہ گناہ کوئی نہیں کردا قربانی، کیونکہ او دے کول وسائل نہیں، او دے کول وسائل نہیں، وسائل ہون دے باوجود جڑا قربانی نہ کرے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا خبردار ساڈے مصلے دے قریب نہ آوے۔ مطلب کی؟ جس محبوب دا کلمہ پڑھنے اس رسول نے فرمایا صلی اللہ علیہ وسلم کہ او ساڈے نال عید دی نماز نہ پڑھے، عیدگاہ دے ول نہ آوے، تو قربانی دا جانور جدو بندہ خریدن واسطے گھروں نکلدا ہے نا، ایک قربانی ایڈا عظیم عمل ہے کہ اللہ اس ویلے تو لے کے نیکیاں دی بہار پیدا فرما دے۔ اجے قربانی دے دن دور نے، ذو الحج تو پہلا جاؤ، ذو الحج وچ جاؤ، قربانی دا جانور خریدن واسطے بندہ گھروں نکلے، پیسے رکھے جیب دے اندر ٹر پیا، بچیاں نے آکھیا چلو جی میں قربانی لے آواں، جانور قربانی دا خرید کے لے آواں، قربانی دا جانور خریدن واسطے ٹریا، کسے مقام تے گیا، منڈی گیا یا کسی اور مقام تے گیا، رسول کریم علیہ السلام فرما دے نے جننے قدم چل کے جاندا ہے نا، اللہ ہر ایک قدم دا بدلہ 10 نیکیاں اللہ او دے نامہ اعمال وچ رکھدا ہے۔ کرن کی جا رہے ہیں؟ قربانی دا جڑے جاگ دے ہو بولو قربانی دا جانور خریدن واسطے جا رہے ہیں، قربانی خریدن واسطے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا
कुर्बानी का जानवर खरीदन वास्ते जा रहा वे, जिन्ने कदम चल के जाता है हर कदम के उत्ते मेरा रब एक एक कदम के उत्ते अल्लाह 10-10 नेकियां अता फरमाउंदा है, 10-10 गुनाह मिटांदा जांदा है, 10-10 दर्जे बुलंद करदा जांदा है। या रब्बल आलमीन तेरी अजमत तो कुर्बान जावां, एक पैर पुटिया सू 30 इनाम तेरे वल्लों मिलदे पैने। खालके कायनात रब्बल आलमीन ने फरमाया मैं तेरी वजह नाल नहीं दे रहा, मैं ते अपने खलील दी सुन्नत नूं वेना पिया वां, अपने हबीब दी अदा नूं वेना पिया वां, अपने रसूल दी अदा नूं वेखना पिया वां, महबूबे खुदा इमामुल अंबिया अलैहिस्सलाम दे मुकद्दस अमल वल वेखना पिया वां, अपने रसूल करीम अलैहिस्सलाम दी अपने खास महबूब दी सुन्नते मुतहरा नूं तकना पिया वां, निस्बते खास नूं वेखना पिया वां। जदों घरों निकलदा है हर पैर दे उत्ते अल्लाह करीम 10-10 नेकियां अता करदा है, 10-10 गुनाह मिटांदा वे, 10-10 दर्जे बुलंद फरमाउंदा है। मेरे आका इमामुल अंबिया अलैहिस्सलाम ने फरमाया फिर जेड़े वेले कुर्बानी दे जानवर दे करीब चला जांदा है, वेखदा है कुर्बानी दा जानवर खरीदन वास्ते ओदे नाल गलबात करदा है, यानी मालक जेड़ा जानवर दा ओदे नाल खरीदो फरोख्त दियां गल्लां होंदियां ने, रेट जेड़ा तय होंदा है जे किन्ने दा इन्ने दा नहीं भी ये बड़ा महंगा है, गल्लां दुनियावी बाजार पिया करदा है, पाओ दा उताओ चढ़ाओ पिया करदा वे। मेरे आका इमामुल अंबिया सलाम ने फरमाया जड़ा कुर्बानी खरीदन वास्ते गया वे, मेरा रब ओनू अपनी तस्बीह पढ़न दा सवाब अता करदा है। गल्लां ते करदा पिया है रेट दियां, गल्लां ते रेट दियां करदा पिया है, भाई कितने दा, भाई 1 लाख रुपया, नहीं भी 1 लाख ज्यादा है, किन्ने 60,000 रुपया। वो इस तरीके गलबात हो रही है। रसूलुल्लाह सलाम फरमाते ने मेरा रब ऐसे बंदे नूं जिहड़ियां कुर्बानी दे जानवर दे खरीदन दे वेले गल्लां होंदियां ने, अल्लाह अपनी तस्बीह पढ़न दा सवाब अता करदा है, अल्लाह अपनी तस्बीह पढ़न दा सवाब अता करदा है। मजाक दे काजल वाले तेरी अजमत तो कुर्बान जावां, ये छोटे छोटे कम्मां ते एडियां एडियां वड्डियां नेकियां किवें लभनियां सन, गल्लां दुनिया दियां, तस्बीह रब दी पढ़ी जा रही है। यही आखना पेगा करम के आशियाने की क्या बात है, करम के आशियां है, मेरे नबी दे करम दियां गल्लां करो मिलके जरा। करम के आशियाने की क्या बात है, करम के बड़िया बड़िया शादियां ब्याहां ते जानवर खरीदे जाते हैं, अकीके दे मौके ते जानवर खरीदे जाते हैं, खुशियां पार्टियां दे मौके ते जानवर खरीदे जाते हैं। ना टुरन लग्या सवाब, ना गल्लां करन लग्या सवाब, टुरन लग्या नेकियां मिलदियां, दर्जे बुलंद होंदे ने, इधर गुनाह मिटदे पे ने, ये रेट दा जनाब उताओ चढ़ाओ कर दियां, तस्बीह दा सवाब रब देंदा पिया वे। की गल है साडा कमाल है? नहीं नहीं, करम के आशियाने की क्या बात है, करम के है, आपके आस्ताने की क्या बात है, आपके आस्ताने। ये मेरे नबी इमामुल अंबिया अलैहिस्सलाम दा करम है। मुसलमान भाइयों, इमामुल अंबिया अलैहिस्सलाम ने फरमाया जो रेट तय हो गया, गल बात तय हो गई, हुन पैसे देने ने, जानवर खरीद ले आए, पैसे देने ने। नबी करीम इमामुल अंबिया अलैहिस्सलाम ने फरमाया जड़ी कीमत जानवर दे मालक नूं दे रहा वे साहिबे कुर्बानी, मेरे आका इमामुल अंबिया अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह हर रुपए का बदला 700 नेकी अता करदा है। जेड़ा कुर्बानी खरीदन वास्ते जानवर पैसे दिते ने ना,
ایک روپیے دا بدلہ کنیاں نیکیاں؟ 700 نیکی اللہ عطا کردا ہے۔ اب مسجد تسی پکھے تھلے مست ہو کے بیٹھے ہو نہیں بول دے، یاد رکھو محشر والے دن ایک نیکی تھڑ گئی تے اللہ نے جنت دے دروازے دے لاگے نہیں جان دینا۔ تو سبحان اللہ آکھیے نا تے ایک بار آکھن دے نال 90 نیکیاں اللہ عطا فرما دے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا 700 نیکی، ہر روپے دا بدلہ جڑا روپیہ جانور قربانی دا خریدن واسطے دیتا ہے۔ کریم آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا پھر جڑے ویلے جانور نو لے کے گھر آ جاندا ہے 10 ذوالحج والا دن یعنی قربانی والا دن آندا ہے، اور یاد رکھنا جنہیں قربانی خرید لئی یا خرید رہے نے 10 ذوالحج والے دن قربانی کرنا سارے تو افضل عمل ہے۔ افضل دن 10 ذوالحج والے دن، اگر نہ ملے تے پھر اگلا دن، پھر نہ ملے تے پھر اس تو اگلا دن۔ سنو مسلمان بھائیو، امام الانبیاء علیہ السلام نے فرمایا جدو گھر لے کے آ گیا 10 ذوالحج والے دن جانور نو قبلے رخ لٹا لے آوے، اے یاد خلیل نو ادا کرن واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سنت مطہرہ نو زندہ کرن واسطے جس ویلے قبلے رخ لٹا لے آوے جانور تے چھری اجے نہیں چلی، اجے لٹایا وے، جدو لٹا لے آوے ہن رب العالمین آسمان تو لے کے زمین تک جنہ خلائے اے دے اندر جنی مخلوق رب کائنات نے پیدا کی دیئے، جاندار ہوئے بے جان ہوئے، ہر چیز اس بندے واسطے بخشش دی دعا کر دیئے جڑا قربانی کرن والا ہے۔ بخشش دی دعا، ہر جاندار، ہر بے جان چیز، زمین دا خطہ آسمان تو لے کے زمین تک تمام مخلوق صاحب قربانی یعنی جڑا قربانی کر رہا ہے نا او دے واسطے دعاواں کر دیئے۔ اللہ اکبر، قربانی عمل ہے، یاد خلیل اللہ علیہ السلام دی ایک عمل دا نام ہے قربانی، یاد خلیل اللہ علیہ السلام دی، یاد جناب حبیب کریم صلی اللہ علیہ وسلم دی قربانی عمل ہے۔ اللہ نے قربانی کی تھی، بولو قربانی کی تھی، اللہ قربانی کرن تو پاک، قربانی عمل ہے اللہ دے محبوباں دا، اللہ دے پیاریاں دا۔ اللہ کریم نے اپنے پیاریاں دیاں یاداں دے وچ ایڈیاں نیکیاں دے پہاڑ جمع رکھے، انہاں اپنے محبوباں دیاں، اپنے دوستاں دیاں، اپنے پیاریاں دیاں یاداں تازہ کرن والے لوکاں نو اللہ ایک نہیں نیکیاں دے پہاڑ عطا پیا کرتا ہے۔ جدو قربانی کر لئی، جانور نو ذبح کر لیا، جانور دے گلے تے چھری چلائیے، بسم اللہ اللہ اکبر، میرے آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا خون دے قطرات جدو چھری چلائی خون دے قطرے باہر نکلے نے، نبی کریم امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہر قطرے دے وچوں اللہ 10 فرشتے پیدا فرماؤندا ہے، ہر قطرے دے وچوں اللہ 10 فرشتے پیدا فرماندا ہے۔ اللہ اکبر، نویں مہر دے وجود وچ آن والے فرشتے رب العالمین دی بارگاہ دے اندر التجا کردے نے، یا الہ العالمین تیرے فرشتے ان گنت لا تعداد جنہاں نو مولا تو پہلا ہی پیدا فرما چھڈیا وے، کسے دی سور پھونکن تے ڈیوٹی لائی آ، کوئی جانا قبض کردہ پیا وے، رواں قبض کرن تے کسے نو مقرر کر چھڈے آئی، یا اللہ کسے نو رزق ونڈن تے کسے نو کوئی ڈیوٹی عطا کیتی آؤ۔ اللہ اسی تے تیرے محبوب دے غلام دی قربانی والے جانور دے خون دے قطرات وچوں تو فرمایا کن اسی پیدا ہو گئے ہوں، اللہ ساڑھے ذمہ لا اسی کی کرنا میں، خالق کائنات رب العالمین فرماندا ہے اے نویں مار دے وجود وچ آن والے فرشتے ہو تہاڈی ڈیوٹی اے وے کہ جڑا قربانی کرن والا ہے قیامت دا سورج طلوع ہون تک اے دے واسطے بخشش دی دعا کرنی، بخشش دی دعا کرنی۔ اللہ اکبر، حضور فرماتے نے پھر جس ویلے ذبح ہو گیا کھال اتاری گوشت بنایا، گوشت بنا کے تے جدو تقسیم کردہ ہے نا، تقسیم کردہ ہے فریج جو نہیں تقسیم کردہ ہے، اپنا حصہ رکھے،
تقسیم جس ویلے کرتا ہے، پیارے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اس دے تقسیم کرن دے اتے ہر بوٹی دا بدلہ جڑی انہیں اللہ رسول دی رضا واسطے تقسیم کیتی ہے، میرا رب ہر بوٹی دا بدلہ اولاد اسماعیل وچوں ایک ایک غلام آزاد کرن دا ثواب دیندا ہے۔ انجے جویں انہیں حضرت اسماعیل علیہ السلام دی اولاد وچوں ایک ایک غلام آزاد کیتا ہے، اس واسطے ایمان والیاں نو نبی پاک علیہ السلام دے غلاماں نو تقسیم کرو، اپنے محلے، اپنے قریبی، اپنے رشتہ دار، انہاں نو اے نہیں کہ میں تے اتنا بولدا نہیں گوشت دل کیوں کراں۔ پھر ایتھے ایک بڑی مزے دی بات آئی، وہ کئی باری پوچھے مسئلے، عیسائی نو دے سکنے جی اہل کتاب نے عیسائی نو گوشت؟ میں کہ عیسائی دے بارے پوچھن والے تینوں 5 سال ہو گئے نے بھائی نال بولیا بھی نہیں ہو، سائی نو گوشت دی فکر آ گئی ہے تینوں تے بھائی دا پتہ نہیں لگا؟ میں اس بھرا نال کیوں نہیں بولدا، چھوٹا ہے یا بڑا ہے؟ اگرچہ اس بندے دا اپنا قصور کیوں نہ ہوئے یا او دا ہی قصور کیوں نہ ہوئے، نبی پاک علیہ السلام نے فرمایا 3 دن تو زیادہ رنج رکھن والا اسلام چو باہر ہو جاتا ہے۔ 3 دن تو زیادہ ناراضگی کرنے والا، اور ناراضگی ساڈیاں ناراضگیاں کادیاں نے؟ ساڈیاں مطلب دیاں ناراضگیاں نے، اور جتھوں ناراض ہونا ہے اتھوں اسی ہوندے نہیں۔ کریم آقا علیہ السلام نے فرمایا جے ناراض ہونا ہے تو پھر بھی اللہ رسول دی رضا واسطے، جے راضی ہونا ہے محبت کرنی ہے تو پھر بھی اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے، اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے۔ جڑا نماز نہیں پڑھ دے انہیں ناراض ہو، ہاں نماز نہیں پڑھتا مسجد نہیں آتا انہیں ناراض ہو، ناراضگی بھی اللہ رسول دی رضا واسطے، محبت بھی اللہ رسول دی رضا واسطے۔ عیسائی نو گوشت نہیں دینا، قربانی دا گوشت نہیں دینا، صرف مسلمان حضور نبی پاک علیہ السلام دا غلام۔ ایک گوشت دی بڑی عظمت ہے جدے والاں دی شان ہے، جانور دے والاں دے ہر وال دے بدلے نیکی ملدی قربانی کرن والے نو، تے والاں دے تھلے کھل ہے تے کھل دے وچ گوشت ہے، جدے گوشت دے اتے ایک چیز تو اتے جڑا ایک وال ہے نا اس وال دے بدلے نیکی عطا کردہ پیا وے، تے اس گوشت دی بوٹی دا اللہ رب العالمین دے ہاں کنا مقام ہو۔ تقوی حاصل کرنے واسطے قربانی کیتی جاندی ہے۔